تہاڈی معاشرت تے تہاڈی معیشت تہاڈی دنیا تے تہاڈا دین ایک ایک پل اسلام دی تعلیمات دے سانچے دے وچ ڈھال کے گزارنا۔ ایہو وجہ غزوہ حنین والا دن تے آسمان تو جبریل اللہ الرحمان دا پیغام لے کے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر ہوئے۔ اے دین اسلام دی تکمیل دا موقع ہے اور دین اسلام نو اللہ دی بطور نعمت خاص متعارف کروایا جا رہا ہے۔ حنین والا دن تے جبریل پیغام رب العالمین لے کے آئے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیو اپنی زبان نبوت اعلان فرما دیو، اعوذ باللہ من الشیطان الرجیم، اليوم اکملت لکم دینکم، اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے اللہ دا قرآن اسلام دی تکمیل دا اعلان حنین والے دن فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم، اج دے دن تواڈے تے تواڈے دین نو مکمل کر دیتا گیا ہے۔ تے دین کیڑا ہے؟ قرآن پاک دا دوسرا مقام۔ اللہ ذوالجلال فرماندے نے ان الدین عند اللہ الاسلام، لوگو اللہ دی بارگاہ دے اندر دین اسلام قبول ہونے والا ہے۔ ایک اور مقام تے اعلان رب العالمین ہے۔ اللہ فرماندے نے وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ لوگو اللہ دی بارگاہ دے اندر دین اسلام قبول ہونے والا اور اے دین اج مکمل ہو رہا ہے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم، اج دے دن تواڈے تے تواڈا دین مکمل کر دیتا گیا ہے۔ واتممت علیکم نعمتی، تے تواڈے تے میں رب نے اپنی نعمت اسلام والی پوری فرما دیتی ہے۔ وَرَضِیتُ لَکُمُ الْإِسْلَامَ دِینًا، تے اللہ نے تواڈے واسطے دین اسلام نو پسند فرما لے آئے۔ ہن دین ہے کس چیز دا نام ہے؟ ہن تک تے میں اللہ الرحمان دا قرآن پڑھے ہے، میرا جی کردہ ہے ہن میں اپنے تے تواڈے پیارے آقا اور پیر و مرشد امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان نہ سناوا کہ دین ہے کدا نہ ہے؟ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ترکت فیکم امرین، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما، کتاب اللہ و سنت رسولہ۔
अरशा वाले रब्बा आ जड़ा दीन अज साडे ते पूरा फरमाया है और साडे नहीं पसंद फरमाया है। अल्लाह जी ये दीन है कि ये फरमाया मेरे मुस्तफा दे कोलों पूछ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका फरमांदे ने मैं मां बाप सोने नबी पाक दियां जुतियां तो कुर्बान कर दे और सारी कायनात दे अबुल कलामा दे कलाम मैं सोने मदनी मुहम्मद करीम दे कलाम तो कोल कमावा। फरमाया तरक्तु फीकुम अमरैन, लोगों मैं तुहाडे अंदर दो बातां छोड़ के जा रहा ऐ जे सारा दीन इस्लाम। मौला फरमांदे ने बेहतर सब बेहतर थी बेहतर ऐ पाक कलाम इलाही। मेरे वाल वेखो ना कुरान पाक दी जियारत कर लो। बेहतर सब बेहतर थी बेहतर बेहतर सब बेहतर थी बेहतर ऐ पाक कलाम इलाही। इस दी मिसल मिसाल दूजी विच जहान न कोई। ते चंगा हर चंगे थी चंगा ओए राम मोहम्मद वाला। ते मंदा सब मंदे थी मंदा बिदअत वाला चाला। और जो कर देने अमल कुरान हदीसी और दोई जहानी तारे। जो करन खिलाफ इना दुआं दे जो करन खिलाफ इना दुआं दे ओ बखत ना दे मारे। आओ लोगो टिकट खरीदो ए खड़ा जहाज मुहम्मदी। फिर न कहना खबर न होई आ सुनो आवाज मुहम्मदी। फरमाया तरक्तु फीकुम अमरैन, लोगों मैं तुहाडे अंदर दो चीज़ां छोड़ के जा रहे लन तज़िल्लू मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाहि व सुन्नति रसूलिही। जड़ा इन्हां दो चीज़ां नूं इस्लाम एक अल्लाह दा कुरान ते एक मेरे मुहम्मद अलैहिस्सलाम दा फरमान है। आका फरमांदे ने लन तज़िल्लू मा तमस्सकतुम बिहिमा, जड़ा इन्हां दो चीज़ां नूं मजबूती दे नाल थाम ले अल्लाह जुल जलाल नूं कामयाब ते हिदायत याफ्ता फरमा देंदे ने। नहीं समझे मेरा जी करदा कुरान पाक दा एक और मौका मर्द कर दे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ते कुरान उतर रहा कि दीन इस्लाम किदा ना है। ए पारा 18 ते सूरत दा नाम सूरत नूर है। अल्लाह जुल जलाल फरमांदे ने कुल अतीउल्लाह व अतीउर रसूल। ए जे दीन इस्लाम एक अल्लाह दी इताअत एक प्यारे पैगंबर अलैहिस्सलाम दी फरमा बरदारी। अल्लाह फरमांदे ने फ़इन तवल्लौ फ़इन्नमा अलैहि मा हुम्मिला व अलैकुम मा हुम्मिलतुम व इन तुतिऊहु
تهتدوا وما على الرسول إلا البلاغ المبين۔ قرآن پاک دا اے مقام بھی دس رہا ہے اطیع اللہ و اطیع الرسول، اور لوگو اللہ تے اللہ دے محبوب علیہ السلام دی اطاعت کرو۔ وجہ کی ہے مولانا فرماندے نے اور جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، ایس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، اور جس نے نافرمانی کی تھی تے کم کیتے من مانی، کدوں پار سلامت گئیاں او غرق ہویاں وچ پانی، تے جیڑیاں آپ آوارہ ہویاں۔ قرآن پاک دا ایہو سورہ نور دا اگلا مقام اللہ فرماندے نے فل یحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنۃ او یصیبہم عذاب تے ترجمہ میرا شاعر کردہ ہے آندنے اور جیڑیاں آپ آوارہ ہویاں، اور جیڑیاں آپ آوارہ ہویاں اور رول مویاں وچ جاڑاں چوراں شیراں دے ہاتھ آئیاں تے یا لکماں بگیاڑاں، میرے بھائی میرے برادر ہون تک اللہ دے قرآن دے جتنے مقام اور میرے پیغمبر علیہ السلام دے جو فرمان سنے ہیں پتہ اے لگا کہ اسلام دو چیزاں دا نا ہے، ایک اللہ دا قرآن ہے تے ایک سونے نبی پاک علیہ السلام دا فرمان ہے، انہاں دے نال منسلک لے رہنا اے دنیا اور آخرت دی کامیابی دی دلیل ہے۔ نہیں سمجھے؟ آؤ ایک روایت میں اور سنا دیا، حضرت سیدنا ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ایک دن جگاں دے پیر علیہ السلام نے سانو نماز پڑھائی، اور کنے مقدرہ والے جڑے سونے نبی پاک دی ابتدا دے وچ مسجد نبوی پاک دے وچ نمازاں ادا کر دے رہنے، دعا کریا کرو مرکز عثمان والو اللہ زندگی دے وچ بار بار حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرما دین۔ حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر علیہ السلام نے سانو نماز پڑھائی تے نماز دے بعد سونے نبی پاک نے سانو ایک درس ارشاد فرمایا، ایک خطبہ ارشاد فرمایا تے خطبے دا موضوع ایسا سی انج لگدا جویں جان والا کوئی الوداعی گلاں باتاں پیا کر دے، جویں جان والا کوئی نصیحتاں کر دے، جویں جان والا کوئی سمجھاندا ہے۔ سانو تے انج لگدا سی ساڈے سراں تے پرندے بیٹھے ہوئے نے، اسی چپ کر کے جگاں دے پیر علیہ السلام دی گفتگو سن رہے ہاں تے میرے پیغمبر علیہ السلام نے تقریر دے وچ فرمایا، آقا فرماندے نے فَإِنَّهُ مَن يَعِشْ مِنكُمْ، اے لوگو تواڈے چوں جڑا باقی رہے گا فَسَيَرَى اخْتِلَافًا كَثِيرًا،
کثیرا، وہ میرے تو بعد بڑے اختلاف ویکھے گا، میرے تو بعد بڑے فتنے ویکھے گا، تے میرے صحابہ تسا کرنا کی ہے؟ جگہ دیا پیرا تسی فرما دیو، فرمایا فعلیکم بسنتی وسنت الخلفاء الراشدین، میرے صحابہ میرے بعد تسی بڑا اختلاف ویکھو گے تے میرے بعد تسی بڑے جھگڑے ویکھو گے، ہر بندہ ہی کہے گا کہ میں حق تے ہوں، فعلیکم بسنتی، تھوڑے تے میری سنت نو پکڑنا لازم ہے۔ اللہ اللہ حق اللہ، اے دین اسلام۔ حدیث پاک دے وچ آندا ہے میرے آقا علیہ السلام نے ایک وصیت ہور فرمائی، آقا فرماندے نے ایاکم و محدثات، اے لوگوں نمیاں نمیاں گلاں تو بچے آجے۔ میں ابتدا دے وچ گزارش کیتی ہے، خوشی غمی معاشرت معیشت دین دنیا اسی ہر کم دے وچ اپنی مرضی کر کے اسلام تو ڈی ٹریک ہو رہے ہیں۔ ایاکم و محدثات الامور، لوگو نویں نویں کماں تو بچے آجے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم یہ تلقین فرما کے گئے، کیوں؟ فرمایا فَإِنَّ كُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ، سبحان اللہ، ہر جمعے دے شروع چ نہیں سن دے، فَإِنَّ كُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ لوگو دین دے وچ جیڑی بھی نویں چیز ہوئے گی او بدعت ہے، تے میرے آقا فرما رہے نے ہر بدعت گمراہی ہے، تے ہر گمراہی دوزخ جہنم دے وچ لے کے جائے گی۔ اوے کیڑا نقص تساں نبی وچ ڈٹھا، کیڑا نقص تساں نبی وچ ڈٹھا، جو نسبت نبی والوں توڑی، نسبت توڑ مدینے والوں اور تسا غیراں ول جوڑی، اے کہے قرآن محمد سورج صلی اللہ، کہے قرآن محمد سورج تے خوب کرے روشنائی، عقل یونان دی ماری ہوئی اور جن بتی ہور جلائی، سورج ہوندے آن جڑا دیوا بالے، سورج ہوندے آن جڑا دیوا بالے، آہو مکی اس نو کئیے، نبی ہوندے آن جڑا مرشد پکڑے، نبی ہوندے آن جڑا مرشد پکڑے، اس دا نام کی لئیے۔ حضرات اسلام کتاب و سنت دا نام ہے، جیڑا بندہ کتاب و سنت تو اٹھ کے نیکی دا کم بھی کرے گا اور نیکی او دے واسطے وبال جان بن جائے گی۔ میں نہیں کہہ رہا، آقا فرما رہے ہیں کل محدثات بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ یہ ایک مثال میں انج دیتا کرنا، صحیح بخاری دی روایت ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دے 3 صحابہ
उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका तय्यबा तोहरा मुतहरा रजी अल्लाह तआला अन्हा अम्मा जान दे कोल हाजिर होए। गरज की है अम्मी जान सानू सोने नबी पाक दी इबादत दे मामूल दसो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कितनी इबादत करते सन, कितनी आला नीयत है, कितनी अच्छी नीयत है। हुन तुहानू पता ही है नबी पाक अलैहिस्सलाम कितनी इबादत करते सन। इतनी इबादत फरमांदे कि पांव मुबारक मुतवर्रिम हो जाते, सुज जाते पैर। याद कीजिए क्या साड़ी जिंदगी का कोई एक क्याम ऐसा है कि जिस नमाज च खलोतियां साडे भी पैर सुजे होन। सारी सारी रात जग्गां दे पीर अलैहिस्सलाम इतना क़याम फरमांदे आसमान तो जिबरील आ जांदे। अल्लाह फरमांदे या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अविन कुस्मिन कलीला औ ज़िद अलैहि वरतिलिल कुरआन तरतीला। ते एदा तर्जुमा करा कटन राता मुसल्ले ते रब करे किते इंज दियां रातां मिल जान। कटन राता मुसल्ले ते खलोते पैर सुज जावन खुदा आखे न जागितना इबादत एहो जई होवे लिखन दुश्मन भी तारीफा लियाकत एहो जई होवे पैगंबर मुक्तदी होवन इमामत एहो। अम्मा जान फरमान लगियां नबी पाक मुस्तफ़ा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम इतनी इबादत फरमांदे, इंज इबादत इंज कर दे, इंज कर दे। तवज्जो फरमाया जे। एक सहाबी अर्ज करन लगे साडियां फिर इबादतां ते नबी पाक अलैहिस्सलाम दे मुकाबले च कुछ भी नहीं है। मैं भाई अज दे बाद सारी रात क़याम करांगा, मैं सोवांगा ही नहीं, नींद नहीं करांगा। दूसरे कहने लगे मैं अज दे बाद नफली रोजे ही रखदा जावांगा, इफ्तार नहीं करांगा, यानी छोड़ांगा नहीं। तीसरे कहने लगे मैं शादी नहीं करांगा, बीवी बच्चियां दे झंझट दे विच पै के जिक्र फिक्र तो बंदा गाफिल हो जांदा है। जग्गां दे पीर ते रब दे हबीब अलैहिस्सलाम नू जदों इन्हां तिन्हां दियां खबरां मिलियां ते मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहिस्सलाम ने उन्हां तिन्हां परवानियां तलब फरमा लिया ते मेरे आका फरमांदे ने वाह अमाओ वल्लाही इन्नी ला अखशाकुम लिल्लाह व अतकाकुम लहू। ए लोगो मैं तुहाडे सारियां तो ज्यादा अल्लाह दे कोलों डरना, मैं तुहाडे सारियां तो ज्यादा तकवा दिल दे विच रखना। लेकिन मैं मुहम्मद अलैहिस्सलाम रात नू क़याम भी करना ते आराम भी करना, मैं नफली रोजा भी रखना ते इफ्तार भी करना, मैं शादियां भी कीतियां ने, मेरिया बीवियां भी है, मेरे दुनिया दे मामलात भी ने। ते सुन लो एक गल तवज्जो दे नाल, जेड़ी चीज दे उत्ते साडी मोर ना होए और रद्द ते मरदूद हो सकदी है। ते मेरे आका फरमांदे ने फमन रागिबा अन सुन्नती फलैसा मिन्नी, और जेड़ा नेकी दे विच भी साडा तरीका छड्ड दे ओ ते मुहम्मद दी उम्मत दे विचों ही खारिज है सल्लल्लाहु। सोचिए साड़ी जिंदगी दे कितने मामलात ऐसे ने नेकी दे नाम ते। मुसीबत यह है कि असी गुनाह नू गुनाह समझने, बिदात नू गुनाह नहीं समझते। मेरे अजीज मैं कोई
ਭੁਲੇਖਾ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਅੱਲਾਹ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ کتاب اللہ اور سنت رسول اللہ علیہ السلام تو میں ہن تک یہ بات ثابت کیتی ہے کہ نیکی او قبول ہوئے گی جڑی اسلام دی لیبارٹری دے وچوں ٹیسٹ شدہ ہوئے گی، جدے تے محمد رسول اللہ دی مہر نہیں او نیکی نہیں۔ سادہ جی انداز ہے، ایک لیول بنا دیتا گیا۔ سورہ حجرات، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ ایمان دا دعویٰ کرنے والے ہو، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اے لوگو اللہ تے اللہ دے رسول علیہ السلام تو اگے ودن دی کوشش نہ کرو۔ مطلب کی ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اے جیڑی چیز تانوں جگاں دے پیر علیہ السلام دین انہوں اختیار کر لو، تے جیڑی چیز تو جگاں دے پیر علیہ السلام منع فرمان او دے تو منع ہو جایا کرو۔ لوگوں اسے واسطے تے میرے پیغمبر علیہ السلام ہر خطبے دے شروع دے وچ فرمایا کر دے، آقا فرمان دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدیث ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اج میں خطبہ پڑھا، میری جماعت دا کوئی خطیب خطبہ پڑھے، کوئی امام خطبہ پڑھے، دل نو سکون محسوس کر دے ہو، ذرا سوچئے جدوں خطبہ محمد پاک پڑھ دے ہونگے صلی اللہ، دعا کرو ہاں اللہ خواب دے وچ سونے نبی پاک دی زیارت نصیب فرما دینا۔ جدوں میرے سونے نبی پاک مسجد نبوی شریف دے ممبر پاک تے خطبہ پڑھ دے ہونگے، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، تے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ ترجمہ کیتا کر دے، آندے ہاتھ جدے قرآن حدیث ہوئے او دی قسمت دیئے کی ریس ہوئے، ہاتھ جدے قرآن مجید ہوئے تے حدیث دیوی تائید ہوئے، او کنز قدوری نو کی سمجھے او قولاں کے آسانوں کی جانے، اے ہاتھ جدے مسلم بخاری او دے کول تے دولت ساری ہے، ہاتھ جدے مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے، او تیرے خنجرانوں کی سمجھے تیرے مشرک شریرانوں کی جانے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم۔ اور لوگو ایک اللہ دا قرآن تے ایک سونے نبی پاک دی حدیث مبارک،
اے کامیابی دا رستہ ہے۔ ساڈے فالٹ ادو آتا ہے کہ جدوں ہر بندہ ہی مفتی بن جاتا ہے۔ حالاں اگر کسی مسئلے دا علم نہ ہوئے، بندہ کہہ دے کہ مینوں نہیں پتا، یہ دین دے وچ بہت بڑی خیر جے کہ ایک مسئلے دا نہیں پتا، خطیب صاحب، امام صاحب، عالم صاحب کہہ دیں بھائی میں نہیں جانتا، نہیں پتا۔ اسی ماشاءاللہ جڑے اہل حدیث ہاں اسی تے بہت ہی اگے گزر گئے ہیں نا۔ مسجد دے دروازے تے کوئی بندہ مسئلہ پوچھن آئے تے امام صاحب اندر بیٹھے ہوندے نے تے ساڈے بندے بوئے گئے ہوندے نے، مینوں پوچھ لے کی پوچھنا ہی، میں دسنا تینوں، مولوی صاحب نو کی پوچھنا ہی، میرے کولوں پوچھ لے۔ ادھر دیکھیے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما دے کولوں ایک بندے نے مسئلہ پوچھیا۔ ہن عبداللہ ابن عمر رضی اللہ عنہما اونے جنہ دیاں اکھاں دے سامنے قرآن اتردا رہیا، جنہاں نو سونے نبی پاک دی صحبت اور مائیت اور مجلس دا شرف حاصل ہے۔ سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ عنہ فرمان لگے بھائی مینوں نہیں مسئلہ ہوندا، اے دے وچ کوئی تنقیس نہیں بلکہ بندے دی عزت ہوندی ہے کہ ایک عالم دین کہہ دے کہ لا علم میں بھائی نہیں جاندا۔ اور لوگو میں امام مالک رحمہ اللہ دے بارے پڑھے ہے، یورپ تو ایک بندہ امام مالک رحمہ اللہ دے کول گیا، 40 سوال کیتے، 40 سوال، امام صاحب نے صرف 4 دے جواب دیتے، 36 سوالاں دے جواب دے وچ امام صاحب کہنے لگے مینوں نہیں پتا، معذرت میں نہیں جاندا۔ وہ بندہ کہنے لگا میں واپس جا کے کی کہاں گا؟ امام مالک فرمان لگے جا کے کہہ دیں کہ امام مالک کہہ رہے ہیں مینوں نہیں پتا، میں نہیں جواب دے سکتا۔ اے جدو ہر بندہ مسائل تو ناشنا ہونے دے باوجود فتویٰ نویسی شروع کر دیندا ہے، اصل دین دے وچ خرابی انہاں لوگاں نے پیدا کیتی۔ مثال دے طور تے اے کیڑا مہینہ ہے؟ رجب، جنوری تے رجب، اج رجب دی ساڈے کول 14 تاریخ ہے، 1445 ہجری ہے۔ ہن اس رجب دے اندر کتنے معمولات ساڈے ایسے نے کہ جنہ دا قرآن و سنت دے نال دور دا بھی تعلق نہیں ہے۔ حالاں اے دی فضیلت، اے دا شرف اگر ویکھنا ہوئے تے اللہ تعالیٰ دے قرآن دے کولو بندہ پوچھے۔ رجب دا لغوی اعتبار دے نال جو معنی ہے نا، جڑی دی ڈیفینیشن ہے لفظ رجب دی، اے دا مطلب ہوندا ہے گھبرانا یا شرمانا۔ اسلامی سال دا 7واں مہینہ ہے اور حرمت والے 4 مہینے نے، کتنے؟ ذوالقعدہ، ذوالحج، محرم اور اے رجب۔ کرن والے کام کی سن؟ قرآن پاک سنیے، اللہ ذوالجلال فرمان دینے ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا 4 حرم۔ اللہ دے قریب 12 مہینے دی گنتی، انہاں دے وچوں 4 مہینے حرمت والے نے۔ اللہ فرماندے نے ذالک الدین القیم فلا تظلموا فیہن انفسکم وقاتلوا المشرکین کافۃ کما یقاتلونکم کافۃ واعلموا ان اللہ مع المتقین۔
ترجمہ سنیے اللہ فرماندے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ. لوگو اللہ دے ہاں مہینیاں دی گنتی 12 دی ہے. 12 مہینیاں دا ایک سال ہوندا ہے. انہاں دے وچوں 4 مہینے حرمت والے نے. او دی تفسیر میرے مصطفیٰ کریم نے بیان فرمائی. آقا فرماندے نے ذیقعد تے ذوالحج محرم تے رجب اے حرمت والے مہینے نے. حرمت والے مہینیاں دے وچ کرنا کی ہے فلا تظلموا فیہن انفسکم. انہاں مہینیاں دے وچ اپنیاں جاناں تے ظلم نہیں کرنا. انہاں مہینیاں دے وچ نیکیاں کرنیاں نے. انہاں مہینیاں دے وچ معصیت تو بچنا ہے. انہاں مہینیاں دے وچ اللہ دی فرما برداری کرنی ہے. انہاں مہینیاں دے وچ نافرمانیاں تو بچنا ہے. اور یہ دی تشریح لوگوں مفسرین اور محدثین انج بیان کیتا کر دینے. فرمایا کہ عام مہینے دے وچ گناہ کرن دی سزا اگر کم ہے, حرمت والے مہینے دے وچ جڑا اللہ ذوالجلال دی نافرمانی کردا ہے, معصیت والے کم کردا ہے, حکم و دولیاں کردا ہے. حرمت والے مہینے دی چونکہ حرمت پامال کیتی ہے, ایدی وجہ تو انہاں مہینیاں دے وچ جڑا گناہ کردا ہے اس گناہ دی سزا بھی زیادہ ہے. جڑا اینا مہینے اے کرن والے کم ایسن کہ بندہ رجب دے مہینے دے وچ گناہ تو بچدا, اسی رجب دے مہینے دے وچ نویاں نویاں بدعتاں شروع کر دیتیاں. کرن والے کم. میرا اج دا موضوع اللہ دی توفیق نہ لے ہے کہ ماہ رجب اور ساڈے معمولات کیا ہیں. میں نو کئی فون آئے واٹس ایپ گروپاں دے وچ مسئلہ پر جی رجب دے روزے کنے نے. رجب دا نہ کوئی مخصوص روزہ اور نہ رجب دی کوئی مخصوص عبادت ہے. پورے قرآن اور پورے احادیث دے ذخیرہ دے وچوں دیکھیے. جمعرات اور سوموار دا روزہ رکھو رجب دے وچ حرمت والا مہینہ, یہ سونے نبی پاک دی سنت ہے. ایام 20 دے روزے رکھو, جی میں آج 14 ہے چاند دی, کل 13 گزر گئی ہے, 13 14 15 ثواب دا کم ہے. اے دے علاوہ رجب دے مخصوص روزے آندا کسے ایک حدیث دے وچ بھی کوئی تعلق اور ذکر نہیں ہے. حرج کی ہے جی, ثواب سمجھ کے رکھ لئیے. میرے عزیز, میں شروع تو بنیادی گفتگو یہی تے عرض کیتی ہے کہ نیکی بھی او قابل قبول ہوئے گی جدے تے محمد رسول اللہ دی مور لگی ہوئے گی صلی اللہ علیہ وآلہ وسلم. فار ایگزامپل قرآن پاک پڑھنا کتنی بڑی نیکی ہے. فرمایا جڑا قرآن پاک دا ایک حرف پڑھ دے کتنی نیکیاں, ایک ایک حرفوں دادا نیکیاں نی مل دیاں ہندیاں نی دور جو ایسے آئیاں نی دل دیاں جنت دیاں حوراں تینوں ویکھ ویکھ کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی آ چٹھی آسمانوں احمد سرور نو آئیا. جیڑا قرآن پاک دا ایک حرف پڑھ دے, میرے آقا فرماندے نے ایک حرف دے بدلے 10 نیکیاں. لیکن لوگوں قرآن اوتھے پڑھنا نیکی دا سبب ہے جتے سونے نبی پاک نے فرمایا, تے جتے نبی پاک نے روکیا ہوئے بندہ اوتھے سپاریاں دے سپارے پڑھدا جائے, رکوعاں دے رکوع پڑھدا جائے. سمجھیے صحیح مسلم دی روایت ہے, جگاں دے پیر علیہ السلام فرماندے نے
इन्नी नहीतु अन अकरा अल कुरआन राकियन औ साजिदा, मैनू रब ने मना कीता है रुकू दे विच कुरान नहीं पढ़ना। ए मसले दी बात जे, रुकू दे विच कुरान नहीं पढ़ना ते सजदे दे विच कुरान नहीं पढ़ना, मैनू मेरे रब ने रोके है। हुण ईमान नाल दसो, मैं फैसला तुहाडी अदालत दे विच देना, आम हालात दे विच कुरान पाक पढ़ना बड़ा सवाब है, लेकिन एक बंदा अगर रुकू दे विच कुरान पढ़दा जांदा है, सजदे दे विच कुरान पढ़दा जांदा है, और दसो उन्हूं सवाब होएगा कि अजाब होएगा? क्यों? उन्हें नबी पाक दी मुखालफत की है, ते अल्लाह फरमा रहे ने फल यहज़रिल्लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितनतुन औ युसीबहुम अज़ाबुन अलीम। जिमें रुकू ते सजदे दे विच कुरान पढ़न दा कोई ताल्लुक नेकी दे नाल नहीं, मैनू इस किताब दे उतारन वाले अल्लाह जी दी कसम जे, रजब दे नाम ते मखसूस रोज़ियां दा भी इस्लाम दे नाल कोई ताल्लुक, बल्कि जरा दिल थाम के बैठना। मैं हुन अमीरुल मोमिनीन हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दा एक फरमान सुनान लगा। आपनों पता लगता ना कि कोई रजब दे अपने वालों ही रोजे बना के रख रहे है, हजरत उमर जबरदस्ती ओदे अगे रोटी रख दे ते नाल फरमांदे कुलू खाओ फइन्नहु शहरुन कानत तुअज़्ज़िमुहुल जाहिलिया। ये जेड़ा रजब दे नाम ते तुसा रोजा रखिया इनू इफ्तार करो, ये जहलीयत की निशानी है। क्यों कि जिस अमल ते मोहर मुहम्मद करीम दी नहीं, जेड़ा नबवी लेबार्टरी चो टेस्ट शुदा नहीं, वो अमल काबिले कबूल नहीं, सवाब की बजाय अजाब दा सबब होगा। फिर रजब दे विच साडे मामूलात, जेड़ा पिछला जुमा गुजरे है ना, रजब का पहला जुमा जुमे रात ते जुमे दी दरमियानी रात एक नमाज पढ़ाई जाती है ते पढ़ी जाती है जिन्हों सलातुर रगाइब कहा जाता है। भाई ये सलातुर रगाइब की है, इन्नियां रकतां पढ़ो, इन्नी वारी ओदे विच इखलास पढ़ो, इन्नी वारी ए पढ़ो ए पढ़ो। मैं कहां ते शायद गुस्सा लगे, रद्दुल मुख्तार दा जेड़ा हाशिया दुर्रे मुख्तार है, ओदी पहली जिल्द दे 544 नंबर सफा ते लिखे है, साडे हनफी मसलक दी मोतबर तरीन किताब है, ओदे 544 नंबर सफा ते लिखे है, ए जड़ी सलातुर रगाइब रजब दे विच पढ़ी जाती है, लोगो पहचानो, ओदे अल्फाज हैं पहचानो किते नेकी दे नाम ते धोखे दे विच ना रहा जे। ये ते 480 हिजरी दे बाद नमाज लोगों ने इजाद की है। साडे फिक़्ह हनफिया दे विच भी रजब दे नाम दी इस नमाज को मना किया जाता है। मेरा सवाल यह है कि आज क्यों नहीं मना करने वाले? फिर इस रजब दे विच किते लखी रोजा, किते हजारी रोजा, किते मरियम रोजा, किते मिराज शरीफ का रोजा। किसे दानश्वर ने कहा सी बिदत कदे बांझ नहीं हुंदी है, हर साल नवा मुंडा जमदी है। बिदत कदे बांझ नहीं हुंदी, हर साल नवे तो नवे तरीके दे नाल दीन दा मजाक उड़ाया जाता है। पूरी शरीयत इस्लामिया नू देखिए, किते मरियम रोजा, किते लखी रोजा, किते हजारी रोजा, किते मिराज शरीफ का रोजा साबित नहीं है। बात फिर करांगा कि नेकी ओ काबिले कबूल है जिदे ते मोहर मुहम्मद रसूलुल्लाह दी लगी सल्लल्लाहु अलैहि वसल्लम। फिर इस रजब दे अंदर, रजब
رجب دی اج 14 22 تاریخ نو کونڈے نکالے جاندے نے، کیوں جی ہے کہ نہیں؟ اے جڑی کونڈیاں دے نام دی ایک بدعت ہے، خدا دی عزت دی قسم اٹھا کے کہنا اے دا بھی اسلام دے نال کوئی تعلق نہیں ہے۔ مشہور کی کیتا جاندہ ہے، امام جعفر صادق رحمت اللہ تعالیٰ امام صاحب تے کروڑا رحمتاں فرمان، اے جی 22 رجب نو امام صاحب پیدا ہوئے، غلط بات ہے۔ امام جعفر صادق رحمہ اللہ 17 ربیع الاول سن 87 ہجری نو پیدا ہوئے سن، 5 شوال 148 ہجری دے وچ امام جعفر صادق رحمت اللہ علیہ دی وفات ہوئی ہے۔ یہ 22 رجب نہ تو امام صاحب دی پیدائش دا دینے نہ وفات دا دینے، 22 رجب پھر رجب تے نام تے کونڈے نکالنے، دین دا مذاق اڑانا، تے تواڈے چو جے کسے نے کونڈے کھادے ہونگے، جے کھادے ہونگے بیبیاں تو توقع ہے ماشاءاللہ، یہ شارٹ کٹ رستہ لب دیاں نے، حلوہ پوڑی بنائی، لوگاں نو اکٹھیاں کیتا، ایک بی بی بہ کے داستان سنان دی کونڈیاں دی، آندی ہے ایک لکڑہارا بڑی غریب سی تے حالات بڑے ماڑے سن، اور دیسوں پردیس ہو گیا، دور چلا گیا تے بیوی او دی وزیر دے گھر نوکرانی لگ گئی، تے حالات بڑے ماڑے نے، 12 ورے گزر گئے نے، پتہ ہی کوئی نہیں خاوند کتھے، تے ایک دنوں تو امام جعفر صادق دا گزر ہویا، اے بی بی لکڑہارے دی بیوی اوتھے جھاڑو دے رہی ہے، امام جعفر صادق رحمہ اللہ کہن لگے نہیں بی بی پریشان لگنی ہے، آندھی ہے حالات بھی بڑے ماڑے نے تے خاوند دا بھی پتہ کوئی نہیں، تے امام صاحب فرماندے نے میرے نام دے کونڈیاں دا ختم دے اللہ دن پھیر دن گے۔ امام جعفر صادق بڑی عظیم ہستی دا نام ہے، مینوں اپنے اللہ دی عزت دی قسم ہے، امام جعفر صادق اس گل دا حکم کدے نہیں دے سکدے جیڑا کم نہ امام صاحب دے دادا علی المرتضی نے کیتا ہے نہ نانا محمد نے کیتا ہے صلی اللہ۔ امام صاحب کیویں کسے نو دین دے نام تے دھوکا دے سکدے نے؟ بی بی نے کونڈیاں دا ختم دیتا، ادھر لکڑہارا لکڑیاں وڈ رہا سی تے او دے ہاتھ دے وچوں کلاڑی ڈگی، زمین کھڑکی، پتہ لگا پولی جائیے، اتھوں خدائی کیتی تے کسے بادشاہ دا خزانہ ہاتھ لگ گیا، سارا مال ٹرانسفر کیتا تے وزیر دے محل دے سامنے محل چھت لیا۔ ایک دن وزیر دی بیوی کوٹھے چڑھی تے ویکھیا سامنے محل کیدا ہے، اے جی یہ تواڈے گھر جڑی نوکرانی سی او دا ہے، ہن ایمان نال دسو ایتھے تے ماڑی جی گلی پٹی جائے تے 10 محلیاں نو پتہ ہوندا ہے، وزیر دے محل دے سامنے ایڈا بڑا محل چھتیا گیا تے وزیر دی بیگم نو پتہ ہی نہیں لگا۔ تسی آکسفورڈ یونیورسٹیاں چ پڑھن والے لوگ خدا دا نام ہے، اے دین دے نام تے مذاق اڑانا چھوڑ دیجئے۔ وزیر دی بیوی پوچھیا کدا محل ہے؟ اے جی او جڑی تہاڈی نوکرانی سی، انہوں بلایا، اے کیویں ہویا؟ انہیں کیا میں امام صاحب دے کونڈیاں دا ختم دیتا سی تاں اے بھاگ لگ گئے نے۔ وزیر دی بیوی منکر ہو گئی تے وزیر دے اتے کرپشن دا الزام لگ گیا تے پھر قتل دا الزام بھی لگ گیا، دوویں جیلے ٹر گئے، پھر روئے بہ کے تے وزیر دی بیوی نو یاد آیا میں کونڈیاں دی منکر ہوئی تے پھر اے کم پیا سانو، انہاں جیل دے وچ کونڈیاں دا ختم دعایا تے وزیر پھر بحال ہو گیا۔ جے کونڈیاں دے ختم نال وزیر اعظم بننا ہوندا تے عمران خان صاحب کنے ختم دعا چھڑ دے جیلے بیٹھے، جے کونڈیاں دے ختم نال پھر وزیر اعظم بننا ہوندا تے پھر میاں صاحب نو کی لوڑ سی لندن تکے کھان دی، چپ کر کے کونڈیاں دا ختم دعاندے تے پھر وزیر بن جاندے۔ شعور دی دنیا دے وچ آئیے،
حقیقت کیا ہے؟ اگر جانے انجانے دے وچ تسی اس گمراہی کا شکار ہو گئے ہو، اے جی محلے داراں کونڈے کڈے سن تے بلایا سی، ایتھے ایک تبدیلی ہو رہی ہے. میں پھر کہاں گا بدت کدی بانج نہیں جے ہوندی، اے ہر سال نواں منڈا جمدی ہے. پہلے اے جڑے میرے بزرگ نے میرے نال اتفاق کرن گے، پہلے رواج ہوندا سی کونڈیاں دا ختم، جس گھر جس چھت تھلے دوانا ہے صرف اوتھے ہی کھانا ہے، اتھوں باہر کونڈے نہیں کڈی دے. پھر مولوی صاحب نے سوچیا کہ میں تے ایتھے کھا لینا تے گھر سیما انجی رہ جاندی ہے، بیگم میری انجی رہ جاندی ہے. پھر مولانا صاحب نے ایک نواں فتویٰ جاری کیتا، انہاں کیا کوئی نہیں جے کونڈے گھر بھی لے جائیے تے خیر صلاح ہوندی ہے. جے جانے انجانے دے وچ اسی اس بدعت دا شکار ہو گئے یا وصول کر لیا محلے داری ہے جی، پھر کی انکار نہیں. آئیے اس کی حقیقت سمجھیے. 22 رجب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ یوم وفات جے. میری آخری گزارش سن، درد دل دے نال سننا. 22 رجب حضرت امیر معاویہ دا یوم وفات ہے. اصل اے کونڈیاں دا ختم امام جعفر صادق رحمت اللہ علیہ دا ادھے نال کوئی تعلق نہیں ہے. اسلام دی تاریخ دے وچ او ایسے بد نصیب کہ جڑے کاتب وحی اور پوری امت دے مامو جان حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال دشمنی کر دے نے. انہاں دشمناں نے امیر معاویہ نے 22 رجب نو مرگے معاویہ دا نام دے کے اس دن کونڈیاں دی خوشی منائی سی. بعد دے وچ لوگاں نو دھوکے دے وچ رکھن واسطے امام جعفر صادق رحمت اللہ علیہ دی طرف منسوب کر دیتا گیا ہے. بدعات اور خرافات دا عالم ہے کہ ساڈی بھولی پالی عوام یہ نہیں سمجھ دی کہ اس کونڈیاں دے ختم دے پیچھے اسی حضرت امیر معاویہ دے نال دشمنی کر کے کتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اور آپ دے اہل بیت دا دل تے نہیں دکھا رہا ہے. اس واسطے حضرات ان معمولات نو چھوڑیے، رجب دے وچ معمول او اپنائیے جو اللہ اور اللہ دے رسول دا حکم ہے. رجب دے وچ تعظیم کیجئے اس مہینے دی، رجب دے وچ اللہ دے احکامات بجا لائیے، رجب دے وچ گناہ تو بچیے. کیوں؟ جے عام دنہ چ گناہ دا عذاب ہے، رجب دے وچ گناہ کرن حرمت والے مہینے چ گناہ کرن والے دا دگنا عذاب ہے. کرن والے کام تے یہ سن کہ اینا مہینیاں دے وچ گناہاں تو بچ دے. اسی اینا مہینیاں چ چوریاں کر دے پھرنے ہیں، تواڈے مرکز نو بھی کوئی لٹ کے لے گیا جی اسے رجب دے مہینے دے وچ چوری دی واردات ہوئی، لکھاں دا نقصان ہویا. اللہ پاک غیب دے خزانیاں چوں اپنے گھر دیاں رونقاں بحال فرما دے. اے کم سن رجب دے مہینے چ گناہ تو بچو، معصیت تو بچو، نافرمانی تو بچو. رجب دی 13 14 15 نو روزہ ایام 20 سمجھ کے رکھو. رجب دے سارے سوموار تے جمعراتاں دے روزے رکھو. اور رجب دے وچ سونے محمد نو معراج ہوئی ہے، اس معراج دا ذکر کر کے ورفعنا لک ذکرک دے اصول و ضوابط نو سمجھیے. اے ماہ رجب اور ساڈے بد نصیبی دے نال کچھ خلاف شرع معمولات سن. آخر تے امام مالک رحمہ اللہ دا ایک قول عرض کر کے اجازت چاہاں گا. امام مالک نے فرمایا من ابتدع بدعا فی الاسلام، جڑا بندہ دین دے وچ ایسی خرافات نکال دے، ایسی بدعات کرتا ہے، فقد زعم ان محمدا خان الرسالتا، او انج سمجھدا جویں نعوذ باللہ رسول اللہ نے رسالت پہنچان دے وچ خیانت کیتی ہے. لأن اللہ یقول اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. جدو اللہ نے فرمایا کہ اسی دین مکمل کر دیتا ہے، اس مکمل دین دے بعد جڑا دین دے وچ نویں نویں رسم تے رواج اور بدعاتوں تے خرافات نکالدا ہے، او محمد کریم علیہ السلام تے راضی نہیں.
جنہیں شرک کرنے والے دا اللہ تے اعتماد نہیں، بدعت کرنے والے دا محمد رسول اللہ تے اعتماد نہیں۔ دعا ہے اللہ تعالیٰ سانو سارے سچا تے پکا مومن تے مسلمان بنن دی توفیق نصیب